پاک ایران دوستی دا نواں باب، امریکہ ایران مفاہمتی یادداشت دے بعد ایرانی صدر دا اج پہلا دورہ پاکستان۔ ایرانی صدر مسعود پزشکیان اک روزہ دورے اتے اج پاکستان اپڑن گے۔ اسلام آباد نوں سجا دتا گیا خیر مقدمی بینرز آویزاں، ریڈ زون وچ سیکیورٹی دے وی سخت انتظامات۔ ترجمان دفتر خارجہ دا آکھنا ہے، ایرانی صدر وزیراعظم شہباز شریف تے صدر مملکت نال ملاقات کرن گے۔ دو طرفہ تعلقات، تجارت، بارڈر سیکیورٹی دے فروغ اتے گل بات ہووے گی۔ اعلیٰ سطح دا ایرانی وفد وی ہمراہ ہووے گا۔ ایران معاہدے اتے قائم نہیں رہیا تے اوہی کراں گا جو مینوں کرنا ہے۔ جدوں تک ایران ساڈا احترام کردا رہوے گا، سانوں کوئی مسئلہ نہیں ہووے گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی میڈیا نال گل بات، آکھیا آبنائے ہرمز مکمل طور تے کھل گئی، پٹرولیم مصنوعات دی قیمتاں تھلے آ رہیاں نیں۔ ایران جوہری شفافیت یقینی بناؤن لئی راضی ہووے گا۔ ایران تے امریکہ وچ تکنیکی سطح دے مذاکرات دے مثبت اثرات۔ ایران عالمی ایٹمی توانائی ایجنسی دے معائنہ کاراں نوں واپس بلاؤن اتے متفق۔ امریکی نائب صدر جے ڈی وینس آکھدے نیں، آبنائے ہرمز نوں باقاعدہ طور تے کھول دتا گیا ہے۔ ہن ایندھن دیاں قیمتاں ہور گھٹ ہوندیاں رہن گیاں۔ ایران نے جوہری معائنہ کاراں نوں آن دی اجازت دتی ہے، وڈی گل ہے۔ لبنان وچ کشیدگی وچ کمی لئی طریقہ کار اتے گل بات کر رہے ہاں۔ دوجے پاسے ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی آکھدے نیں، ایران دا IAEA دے نال تعاون موجودہ طریقہ کار دے مطابق جاری رہے گا۔ ایرانی وفد آبنائے ہرمز اتے مشاورت کرن لئی عمان اپڑ گیا۔ وفد وچ ایرانی پارلیمنٹ دے سپیکر محمد باقر قالیباف تے وزیر خارجہ عباس عراقچی شامل۔ عمان تے ایرانی رہنماواں وچ آبنائے ہرمز توں متعلق تعمیری گل بات، ہرمز وچ جہازاں دی آمد و رفت اتے رابطے دا نظام قائم کرن اتے اتفاق۔ محمد باقر قالیباف نے آکھیا، سوئٹزرلینڈ مذاکرات وچ 12 ارب ڈالر دے منجمد اثاثیاں دے اجرا لئی دستخط نوں حتمی شکل دے دتی گئی۔ مقصد حاصل ہون تک مذاکرات نوں ترک نہیں کراں گے۔ دوجے پاسے امریکی وزیر خارجہ مارکو روبیو دا UAE، Kuwait تے بحرین جان دا اعلان، بحرین وچ GCC اجلاس وچ شرکت کرن گے۔ سوئٹزرلینڈ وچ مذاکرات مثبت تے تعمیری ماحول وچ ہوئے۔ وزیراعظم شہباز شریف دا برگن سٹاک وچ پہلی اعلیٰ سطح کمیٹی دے اجلاس دی کامیاب تکمیل دا خیر مقدم۔ آکھیا، اجلاس وچ اگلے 60 دناں وچ حتمی معاہدے تک اپڑن لئی روڈ میپ اتے اتفاق ہویا۔ سیاسی نگرانی لئی مضبوط اعلیٰ سطح کمیٹی وی قائم کر دتی گئی۔ شہباز شریف دا فیلڈ مارشل سید عاصم منیر نوں خصوصی خراج تحسین۔ وزیراعظم سوئٹزرلینڈ دا دورہ مکمل کر کے وطن واپس اپڑ گئے۔ وزیراعلیٰ مریم نواز دی زیر صدارت پنجاب ریونیو توں متعلق اجلاس، اہم فیصلے۔ وزیراعلیٰ the cash economy نال ڈیجیٹل ادائیگیاں ول منتقلی دا حکم۔ ٹیکس وصولی تے سیکٹر میپنگ دی ہر ہفتے رپورٹ پیش کرن دا حکم۔ PRA دی کارکردگی اتے وزیراعلیٰ مریم نواز شریف دا اظہار اطمینان، شاباش وی دتی۔ مریم نواز دا آکھنا ہے، ٹیکس چوری اتے نو ٹالرنس، کیمرے دی اکھ وی ویکھے گی تے ڈیجیٹل سسٹم وی پھڑے گا۔